کائنات وچ واحد عبادت درود پاک ہے جس وچ لا شریک آپ شریک ہوندا ہے۔ واجب نہیں اوجب سمجھ کے بلند آواز نال اکبر دیواب دی ذات تے صلوات پڑھو سارے صاحبان۔ اللہم صلی اللہ سیداں تواڈا مہماناں گل کڈائیں دل وچ رکھی کوئی نہیں۔ میں اس گل تے بڑا پختہ عقیدہ رکھداں، جتنے بیٹھے ہو اگر نیت نال سارے صلوات پڑھو تے کم از کم باوے اوراں دے گھر تائیں تواڈی آواز جائے۔ بلند آواز نال صلوات پڑھو پاک شبیر دی ذات۔ اللہم صلی مجلس آزادی مزید روحانیت و قبولیت واسطے بھی بلند تر صلوات تلاوت فرماؤ سارے صاحب۔ اللہم صلی علی محمد۔ انہیں کہ ایسی صلوات پڑھو ایک لمحہ بھی ضائع نہ کران تے نوکری دا آغاز کر دے۔ میں بلند آواز نہ زبان محترم اللہم صلی علی محمد۔ اجازت ہے بھائیاں بزرگاں دوستاں دی، میں ڈیوٹی دا نوکری دا آغاز کرنا۔ میری زندگی دی پہلی نوکری اس پاک ممبر تے وعدہ وفا ہو گیا، اتنے سارے مومن چہریاں دی زیارت دا شرف حاصل ہو گیا۔ تھوڑے وقت اچ مکمل ڈیوٹی دینی چاہیے اور کوشش کرداں کہ اس بادشاہ دے در تو اچھے اور ادب دے الفاظ پن کے توڑیاں جھولیاں چھو۔ میرے نال بلند راسو تے پھر توڑے مزاج دا پڑھا دا، اگر چپ کر کے سنو دے تے پھر میں سیداں منو بہتر پتہ ہے جو میں ممبر دا تقدس کی میں رکھا۔ جی مالک بیمار کربلا دی عزت دا واسطہ ساڑے بھائی ہیں میسم عباس کھوکھر صاحب اور میری والدہ بھی بیمار ہیں، عزت حسین دا صدقہ جتھے کوئی مومن مومنہ بیمار ہے مالک شفائی کامل آ جائے۔ اور ایک دعا اس تو وڈی دعا منگن دی لوڑ بھی نہیں نہ میں منگداں۔ میرا مالک اس مجلس دے حقیقی بانی، حقیقی وارث خون حسین علیہ السلام، حقیقی وارث ذکر حسین علیہ السلام ساڑھے باہر میں مولا دا ظہور جلد از جلد فرما۔ صلوات بلند آواز نال پڑھو پاک حسین علیہ السلام۔ اللہم صلی اللہ۔ اجازت ہے ہی نوکری دا آغاز کرنا۔ میں عرض کیتے وعدہ وفا ہو گیا، توڑے چہریاں دی زیارت دا شرف حاصل ہو گیا۔ اکثر اسی ذاکر عالم ممبر تے اے آدھے ہیں جو چہریاں دی زیارت دا شرف حاصل ہو گیا، اے نہیں دس دے ہو چہرے کیڑے، سارے نہیں ہوندے، کئی جگہ تے سارے بھی ہوندے، لیکن فرمان دی نظر چو چہرے کیڑے جنہ دی زیارت میں اتھے کھڑ کے ہون کرن لگا۔ اس مجلس دا حقیقی بانی میرا توڑا کل کائنات دا بہرواں بادشاہ پردہ غیب تشریف رکھ کے فرما رہے میرا سلام ہو ان چہروں پہ جو میرے دادے علی کے فضائل سن کے پھولوں کی طرح کھل جاتے ہیں۔ اے جڑے کھل گئے نے چہرے دوجے نہ ہنو مومن عزدار اپنی عزت دا اندازہ لا سکتا ہے جدے چہرے تے باہرواں سلام بھیجے۔ تو میں ایک سطرہ دا حکم میں حکم دی تعمیل کرن لگا، کسے شیعہ شاعر دی نہیں اہل سنت شاعر دی سطر سنان لگا۔ فیصل آباد اور شیخو پورہ دے سینٹر چک پنڈے ماننا والا جیڑے ٹریولنگ کر دے ہو جان دے ہو ماننا والا، اتھے دا ایک اہل سنت شاعر لیاقت نبینہ، اکھاں تو انہ ہے دل تو نہیں، قدردان ہو جڑے بھائی لفظان، اکھاں دا انہ ہے بابا جی دل دا نہیں، حسینی سننی ہے نا گئی صاحب، انہیں سترہ لکھی ہیں میں شوق نال پڑھ دا اور لطف لینا ہو دیا سترہ دا۔
سنی شاعر ہو کے پیدا، شیعہ بھی نہیں، سنی نعت خائیں۔ وہ آدھا جتھوں تک سی اپنے نبی سرور، بنا علی دے کسے نو سوں کوئی نہیں۔ پنجابی شاعرے وہ آدھا جتھوں تک سی اپنے نبی سرور، بنا علی دے کسے نو سوں کوئی نہیں۔ آدھا ڈومیں رب دا ہین چراغ ایسا، صدا چاننی چاننے دھوں کوئی نہیں۔ یہ جڑے بولے ہو جی حسین دی مرازی ہوئے یا آخر تک ہاتھ کو لدات دی محتاجی منو کوئی نہیں جی، لیکن پیشانی کو دعا ضرور لواں دا۔ اور جتھے بے کے اتھوں نیت کے کوئی بیٹھے او دا متھا چمکن لگ پاوے دا میرے سامنے۔ اور سنی شہر پہ آتا ہے جتھوں تک سی اپنے نبی سرور، او میراج تے بنا علی دے کسے نو سوں کوئی نہیں۔ دوے رب دا ہین چراغ ایسا، صدا چاننی چاننے دھوں کوئی نہیں۔ تے ایڈی وڈی ونڈ علی گل کیتی سو تے ازاداراں تو بھی میں ونڈ دی پوری میں اس گل تے اطمینان رکھدا، تساں بھی کر دیو۔ او آدھے تے اوتھے ملنے نہیں سودے نیتاں دے۔ قدردان نچ پہ پڑھنا بھئی، آدھے اوتھے ملنے نہیں سودے نیتاں دے، اوتھے ملنے نہیں سودے نیتاں دے، اوتھے میں کوئی نہیں، اوتھے تو کوئی نہیں۔ جلال چاہ کے آدھے او جیڑے منہ تے ولادہ نور نہ ہوئے، فٹے منہ تے ہے پر منہ کوئی نہیں۔ جیڑا ہاتھ بلند نہیں دعائے اللہ ماتمی دا نہ ہوئے۔ اے دسدے کہ دل چ حسین وسدے یا شام اللہ وسدے، کوئی بے شمار۔ اج بھی کوئی حسین نو اتھوں مننے تے اج بھی ہور بندن۔ اے جڑیاں گلاں نے نا بھائی اینے سال فلان دی سروس، اینے سال فلان دی سروس۔ امام حسین دے در اتے ایک ترازو ہے، ہزاراں سال عبادت ہوئے نا تے اللہ خفا ہوئے تے ہزاراں سال عبادت دے بدلے چ ابلیس بنا دیں دے۔ کوئی سمجھ کے بولے میرے نال جی، جنہوں سمجھ آوے بولے، دوجہ ویدہ بھی روے تے عبادت ہے۔ ہزاراں سال عبادت دی سروس ہوئے کچھی آلیو، اللہ نہ منن تے آوے تے شیطان بنا دیں دے۔ کڈا وڈا کریم اکبر دا بابا، ہزاراں سال عبادت دی سروس چا اللہ ناراض ہوئے تے شیطان بنا دیں دے۔ کریم کربلا دی کریمی دیکھ، میرے علو پاسے دیکھ کے، کریم کربلا دی کریمی دیکھ، سروس ہوئے ایک رات دے ایک لحظے دی حسین علیہ السلام بنا دیں دا ہے۔ یا آؤ جی بسم اللہ، کیا بات اے بات، یہ رانا ہے جی تھے مولت والا سلامت۔ لو جی ایک نعت سنان لگا، او دے بعد ایک کت شیر سوزیاں نال ایک وینٹ تے طالب دعا۔ نعت میں او سنان لگا بابا جی، انج دی نعت میرے ذاکر بھائیاں بھی نہیں سنیاں، دعائی لینی نعت بھی او سنان لگا جیڑی بچے بچے نو حفظ ہے۔ لفظ بھی اکثر ذاکر اسی جنے ہیں، اسی نعت دا متبادل پڑھ دے ہیں، دو سترہ سنی بھائیاں دیاں لے کے اگے ماتمی دا عقیدہ لانے ہیں، او مومنہ نو سنانے ہیں، مومن پھر اٹھی اٹھی کے داد دیں دیں۔ نعت لفظ تو لفظ انجے سنان لگا جی میں سنی شاعر لکھیے، سر بھی وہ سنان لگا، لیکن جیڑا اس نعت دا حقیقی تخیل ہے نا او نہ لا کے سنان لگا۔ ہن میری قسمت تے دعا جانے، تسی نعرہ آئندہ سناؤ، جیسا نعرہ ویسی کر کے سونی نعت سنان دی کوشش کردہ۔ اس نعت دی حدیث دے رنگچ میں ترجمانی کرن لگا، تمہید کرن لگا۔ سرکار دو عالم دی حدیث ہے، میں علم کا شہر ہوں، علی اس کا دروازہ ہے۔ نیٹ تے موجود ہے، تسی آپ سن لبے آجے جتھے جتھے لوکاں کی سنی، پہلی دفعہ اس دھرتی تے پڑھا۔ میں علم کا شہر ہوں، علی اس کا دروازہ ہے، در ہے، بس ہے تمہید اتنات پڑھن لگا۔ صلی اللہ علیہ یا یا
وسلام علیکہ یا حبیب اللہ۔ سر لے اُنی لانی ہے جنی کپیسٹی ہے۔ مولا حسین بادشاہ دے بادشاہ ذاکر تشریف فرمان میں وچو کلا شہنشاہ ہوں نہ لو بڑے ہو میرے تم سے، میں علم کا شہر ہوں علی اس کا دروازہ، صرف لفظاں دی دعا لینی۔ شاہ مدینہ شاہ مدینہ یسرب کے والی سارے نبی تیرے در کے سوالی۔ بسم اللہ کر منو دسو پچھلے ہو تسی کوئی نہیں بات اچھا شامل، میں تو انہوں اٹھ دیا کی دسیا امام حسین دے در تے کی ترازو ہوئے جتھے اگلا پچھلا اچھا نہیں ہوا کوئی نہیں سارے برابر ہیں جی۔ میرے پاس بھی باہر میں بادشاہ دی نظر ہے، میں پڑھدا کی میں ہاں منوی پہ وے دین تسی سن دے کی میں ہو جتھے ہی بہ کے تو انہوں پہ وے دین اور لفظ پہ پڑھدا شاہ مدینہ شاہ مدینہ یسرب کے والی سارے نبی تیرے در کے سوالی۔ شاہ مدینہ شاہ مدینہ مسجد نبوی کائنات دی کلی رحمت تشریف فرما، جدی تے عشق دی تار شہنشاہ باس نال جڑ گئی ہے، کوشش کردہ پہ ہم میراج ہوئے جی رال کے نبیوں دے سلطان مسجد نبوی تشریف فرما، پچھو 4 یا 5 سال دا سن نہیں امام حسین بادشاہ دا مسجد چاہے نبیوں دے سلطان فرمایا حسین بیٹا جینا نہ جان بیٹا میرے قریب آؤ کول آئے سرکار دو عالم 9 واری اپنے کریم پتر دا منہ چومیا منہ چوم کے اتھے بلا تشبیح صحابیاں دا مجمع نبیاں دے سلطان اپنے کریم کربلا پتر دا متھا چوم کے مسکرا بھی رہن صحابیاں محاطبوں کے فرما رہن تیرے ہی دم سے دنیا بنی ہے، جنہوں سمجھ آئیے بولے دوجہ بے شک چپ کر کے بیٹھا رہے جی۔ تیرے ہی دم سے دنیا بنی ہے، نیلے فلک کی چادر تنی ہے، نیلے فلک کی چادر تنی ہے۔ ان صحابیاں محاطب ہو کے نبیاں دے سلطان فرما رہے ہیں باقی ہر ایک شے باقی ہر ایک شے نقش خیالی سارے نبی تیرے در کے سوالی۔ یہ ہاتھ محتاج نہ ہوئے عزت حسین کا صدقہ۔ ہون سارے بادشاہ بنو تے میں نوکر بن کے شیر پہ پڑھدا ایک زانو تے نواب کربلا بے زانو تے این سرکار دی دید پئی پچھوں خرامہ امام حسن بادشاہ ہے اپنے امیر پتر دے پاس سڑے کس سرکار دو عالم فرمایا حسن بیٹا جینا نہ جان بیٹا میرے قریب آؤ۔ سرکار امام حسن بادشاہ کو لائن بیزانو تے اپنے امیر پتر نو بٹھا کے نبیاں دا سلطان امیر دا 9 واری متھا چوم کے فرما رہے تو نے جہاں کی محفل سجائی تاریکیوں میں شمع جلائی تاریکیوں میں شمع جلائی۔ ہن سرکار ویکھے آسمان دے پاسے تے علماء لین محاطب ہو کے پیا دین تو اگر نہ ہوتا تو او میری دھی دی دعا تو اگر نہ ہوتا تو اگر نہ ہوتا اور جڑے غازی
अजी तेरे प्यू को मंगण ते शक कर देन। अज पूरी दुनिया नू मैं अल्लाह दा रसूल दसा कि जिस सली तू मंगण ते एक महीने शक कर देन, उस सली दा सब तू छोटा पुत्र किस इज्जत दा मालिक है। नबियां दा सुल्तान आसमान दे पास देख के अलमाले दे नूर नू हाथ हो के फरमा रहे ने, तू अगर ना होता, तू अगर ना होता, दुनिया थी खाली, सारे नबी तेरे दर के सवाली। या इली मुश्किल पाक सैयदा तो सलाम, जनाब सैयदा तो अरशा दे रंग लावन। कसीदा पे पढ़दा, कसीदा नहीं सुनान आया, इस दे नाल मैं एक वैन करके मिंबर छोड़न लगा। भाई तुहाडी बार बार नमाज इश्क दी कज़ा क्यों होंदी? उत्थे क्या है? तख्त इत्थे लगा है 12वें दा, दे दे उस पासे हो। अपनी नीत के पढ़न वाले अपनी नीत के पढ़ना है, तुसा नीत के सुनना है। कसीदा नहीं पिया पढ़दा, दिल दी गल तुहानू गुजरातों तुर के आया सुनान। मिंबरे हुसैन ते खलोता, मैं इत्थू पैरां ते गुजरात जाना है, गलत बयान नहीं करा, अलमाले दा मुजरिम होवां। जाकिर बन के ना पढ़न लगा, मातमी दा नौकर बन के पढ़न लगा। जिस बंदे नू गल दी समझ आई ते चुप रहा, मनु अरमान लगे दा, ते जिस बंदे नू गल दी समझ आई दाद ना देवे, ताईद कर छोड़े। मैं गुजरात ताई बल्कि कबर दियां कद्दां ताई दुआ गुरासा गल पिया करदा तुहाडी वकालत विच। सुबह तो लेके हुण ताई मेरे बाद ताई मौला हुसैन दे इज्जत वाले मदा खान पढ़दे पैन, पढ़दे रासन। सैयदा इमाम हुसैन दे मातमी दा नौकर, जेड़ी गल मैं करन लगा फकत ताईद चाहदा। हैरान बंदियां वास्ते मैं जाकरी ना कीती कदे ते ना करन दी मनु लोड़ है। जेड़ा मातमी है तुहाडी वकालत करन लगा, ओ जेड़े बंदे चौकां च खड़ के हुसैन दे मातमी नू काफर पिया देन, और जेड़ा तुहानू काफर पियादा है, मैं ओदा थोड़ा जिहा पोस्टमार्टम ना करा। जाकिर भी बोलन दे, मातमी भी बोलन दे। ओ जेड़ा तुहानू काफर आदा है, आ मातम करन वाले काफर ने, और रल के ओनू ते फोलीए, ओ किड्डा को वड्डा मुसलमान है। भाईयों, बाबा जी, भाई मुदस्सर जी, भाई काजी जी, दुआ फरमाना। गल मैं अपनी औकात बसात तो वड्डी करन लगा, क्योंकि जिक्र वड्डे असी मंगने अपनी औकात दे मुताबिक, ओ अता कर देन अपनी शान दे मुताबिक। कसीदा समझ के नहीं सुनना, गल दा मफहूम, क्योंकि मजलिस सुनना मकसद नहीं, मकसद है हुसैन समझना मकसद है। तो जे सुबह तो लेके हुण तक खाली झोली लैके टुर गया तो फिर पिन्निया क्या है? गल पे करदा ओ जेड़ा तुहानू काफर आदा है, सानू काफर आदा है, मैं वेखण लगा ओ किड्डा को वड्डा मुसलमान है। कत्ल शबीर से अनजान बने बैठे हैं। हाथ च कुरान है, हर बंदे मेरे नाल नहीं बोलना। गल गुटुरे दी बाबा जी फिर बोलन दे। कत्ल शबीर से अनजान बने बैठे हैं, और जड़ा तुहानू काफर आदा है। आ गई नजफ अशरफ चू नियाज। हुण तुसी जानो ते तुहाडी मौत जाने, ते मेरा अलमाला बादशाह जाने, क्योंकि मेरा तवसल है गाजी शहनशाह। उस तवसल दे आसरे ते पढ़दा। कत्ल शबीर से अनजान बने बैठे हैं, और जेड़े सानू काफर आदे ने उन्हां दे बारे च प्यादा। कत्ल शबीर से अनजान बने बैठे हैं, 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 कत्ल शबीर से अनजान बने बैठे
قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں، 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 اور اس پہ بھی مسلمان بنے بیٹھے ہیں، قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں، قتل شبیر بابا جی پہلی دفعہ آیا پاک شبیر دی عزت گوائے، میں ترلے کر کر ذاکری نہیں پنی، ڈائریکٹ علم تھلے مسلح ڈائے، اتھو جو لیا تو اڈی جھولی چپان لگا بنے بیٹھے ہیں، قتل شبیر سے گل میں کرن لگا دعا قصیدیاں دے بادشاہ تشریف فرما، شبیر سے انجان بنے بیٹھے ہیں، نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو، نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو، نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو، آج وہ حافظ قرآن بنے بیٹھے شبیر سے انجان یہ ہاتھ محتاج نہ ہوئے کسے کمینے دے جڑا عزت علی چ بلند اچھا اقبال علی لال کلندر شبیر سے انجان بنے بیٹھے ہیں، بسم اللہ لاکھ وری یاداں جنہوں سمجھ آ گئی ہو دی عشق دی نماز نیند کتی ہے، قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں، نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو، نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو، آج وہ حافظ قرآن بنے بیٹھے قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں، قتل شبیر دو تین شعر میں پڑھن لگا انجان بنے بیٹھے پیچھے تے فضائل مکمل اجے تے گل شہنشاہ بات شروع کیتی ہے، تھوڑا جا تامن اور کرو تو ویکھو گل کتھے جاندی ہے، شبیر سے انجان بنے بیٹھے ہیں، جن فرشتوں کی بلندی کی کوئی حد نہیں، جن فرشتوں کے بلندی کی کوئی حد نہیں، جن فرشتوں کے بلندی کی کوئی حد نہیں، در زہرا کے وہ دربان بنے بیٹھے شبیر سے میں نوکر ہے نا ہاتھاں دا جڑے سیداں دی عزت چ بلند ہوندے نے، شبیر سے انجان بنے بیٹھے ہیں، قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں، قتل شبیر سے انجان ایک شعر اور پیا پڑھنا، ایک شعر اور، میری ساری زندگی دی نوکری دے وچ ایڈا شعر نہیں جڈا شاعر لکھ چھوڑے، انجان بنے بیٹھے میں ممبر حسین علیہ السلام تے کھڑ کے پوری جرت نال بغیر کسے ڈر خوف دے اعلانیہ پیادہ سادہ شیعہ نے حیدر کرار دا کسے فرقے نال اختلاف نہیں، کسے مذہب نال اختلاف نہیں، کسے رنگ نال نہیں، کسے نسل نال نہیں، سوائے دشمن حسین دے، امام حسین دا جڑا دشمن ہے سکا پیو بھی ہوئے اساں دے تے لعنت کر دیا، ماتمی نال گل ہے میں آکھیا میں ذاکری نہیں سنانا یا تسی ذاکر گل لوگو جڑی دل دی بات ہے سنانا ہے، سیدہ تواڈا نوکر بڑھ کے ایک دفعہ انج کرو ایک دعا منگا ہن تئی نہیں کسے منگی ایک دعا پہ منگدا بنے بیٹھے ہیں، قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں، وارث خون علی اب کس مقدار کو بھیج، وارث خون علی اب کس مقدار کو بھیج، وارث خون علی اب کس مقدار کو بھیج، لوگ ہر موڑ پہ مروان بنے شبیر سے انجان اتچے بلا لیلالی کلندر قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں، پاک سے یہ بس
جناب سیدہ تو انور میں دلوں دعا پیا کردہ خوش آمد نہ میرے خون چے نہ میں کیتی میرا توسل بڑا ڈاڈا ہے بابا چلو میں پڑھدا پیا ایک شیر جی دیکھو روحانیت سیدی معرفت نو سلام ہے اس ٹائم اچ دعا منگوان دیں جڑا بالخصوص قبولیت ہوں دے روحانیت توڑے سران تے پرواز بھی کر دی اس دا مقدر ستا ہویا جنہوں محسوس نہیں پیون دی میں دعا منگدا سعید صاحب جنہ دے بارے باویرہ حکم کیتے سعید شاہ صاحب میرا مالک حمدانی صاحب سعید شاہ حمدانی صاحب اور بھی جتھے کوئی مومن مومنہ بے اولاد ہے عزت حسین دا صدقہ شہزادہ علی اصغر بادشاہ دے جھولے دا صدقہ مالک اولاد نرینہ طافر ایک شیر توڑی عزت ویک کے توڑی محبت ویک کے پیا پڑھ دا تخیلات دی دنیا کتاب دی نہ تخیلات دی دنیا چک مکروان دا ٹولا یہ لفظ میں اپنے علاقے چل استعمال کردہ بڑی روحانیت اور بڑا لطف آمدائی مکروان دا ٹولا جنت دیواروں آ کھڑائے فرشتے روکے اکی دے جنت عمالنا میں اوتے گھر رہ گئے گڑی دے کاغذ گھر رہ جانے تے ناکے والے لنگن دیں دے وہاں دینا منگوا او منگوان ہے جدے گھر ہومن تے جدے ہومنی کوئی نہ وہ آپ بھی اندر سواری بھی اندر جدہ انہاں دے عمال نامے نہ آئے پچھوں فرشتے نے نہ انہوں آکھیا او تھے بہ جاؤ جا کے چلو اتھے بہ گئے بیا فرشتہ کولو گزرائے او فرشتے نے پوچھتا ہے ڈھیر کیڑی شاید لگا ہوئے تباہی کتھاں ہوئی ہے ڈھیر اتھے کوئی سٹ گئے اوملے فرشتہ دشمن علی دے پاس سے اشارہ کر کے بے فرشتے ان محاتبوں کے کیڑی گل آتا ہے دشمن حیدر کرار کو جنت کی طلب دشمن حیدر کرار کو جنت کی طلب پھر وہ فرشتے آتے ہیں اتھے کیوں بیٹھیں اتھے کیوں بیٹھیں دشمن حیدر کرار کو جنت کی طلب بن بلائے ہوئے مہمان بنے میرے واسی چوندہ انہا ہتھاں دا بہت سا لیندہ آگے شبیر سے آیان بنے بیٹھے ہیں سیدہ ارمان نہ دل اچ رہ جائے ایک وین کردہ زیادہ نہیں عبادت دی تکمیل واسطے اس شہزادے دی غربت دا ایک جملہ سنامن لگا جن دے جھولے دے صدقے چاہ ماما نو پتر پہ لب دے ساڑھے علاقے دے بڑے مشہور و معروف شاعرین حسنین اکبر صاحب میر حسن فرحان علی وارث حسن صادق صاحب انہاں دے وین پڑھ دیں نوے پڑھ دیں انہاں دا ایک وین میں محرم میں شروع کیتا ہے او وین میں ایک کرن لگا ساری بات چھوڑ کے ذاکر گر لوگو مصائب دے عاشق لوگو اور لکھ دیں جنا کوئی مددگار نہیں نہ بچیا اکبر دے بابے دا دور دور تو ازادار آئے ہو میں بھی لمبا سفر کر کے آیا لیکن گھڑی تے آیا بابے اور بھائی اور پڑھ گئے کہ کئی ایسے مومن ہیں جڑے پیدل آئے میں زیادہ لمبا نہیں ایک جملہ مصائب دا میرا بھی بی بی دی بارگاہ پرسے دے طور تے جملہ درج ہوئے اور لکھ دیں جڑا کوئی مددگار نہیں نہ بچیا اکبر دے بابے دا اللہ کروڑ کروڑ درجات بلند فرماوے استاد محترم بابا صابر حسین شبیل علیہ میں خوش قسمت ہاں اس دھرتی تے میری شکرے اور فرمیندیاں نیزے دی ٹیک لا بیٹھے اکبر دا بابا سجائی ڈٹھاس کھبائی ڈٹھاس
اگیں ڈٹھا سی پچھیں ڈٹھا سی زمین تو ڈٹھا سی آخر تے اسمان تو منہ کر کے آدھا ہے میرا کچھ نہیں بچیا تو راضی ہیں تریجہ استغاثہ میرے مولا بلند کیتے غربت دا کائنات دے ذرے ذرے لبیک دی صدا بلند کیتی یہ آواز پہنچی خیمے آج 6 مہینے دا بچڑا تڑپ کے پینگے چگا ہیرا ہے میری سین حسین بادشاہ دی ادھی بھائیوال بھین زمین تو چاہے پتر کو بھیرا کو سڑ ماری ساری بات مکا کے بین شروع کیا کردہ تلیاں ٹیک کے اٹھے اکبر دا بابا اوکھے آئین خیمے تائیں مقاتے پتر دی موت ہی چھوڑا ہے نا مولا حسین بادشاہ کو اوکھے آئین میرے مولا بھین دے ہتھاں تو پتر چاہے ٹرن لگے میدان دوں اجان دوجہ قدم مظلوم کربلا چایا نہیں دو کم دے ہاتھ مظلوم کربلا دے قدماتے آئے حسین ڈٹھائے تے شہزادہ علی اصغر دی پاک اممہ دے وال کھلے ہوئے آئے میری سین فرمائے مولا اے نا دی جو پتر نہ لے ونیو ایک لحظہ پتر میں نو دیو میں تو آکو سپاہی تیار کر دے ماں اور کچھی علیو وین تو آڈی مرضی دا پیا کردہ ہون پتہ نہیں کنے دکھ سمجھ کے رونے کنے پسند سمجھ کے بے نیازی کر چھوڑنی ہے لیکن اپنی عبادت واسطے کرن لگا میری سین بلا تشبیح پتر نو ہتھاں تے چایا 6 مہینے دے پتر نو تیار کرنا شروع کی تا جوانی امانے تیرے ہنجوان دی قسمیں گل لوکھی ہے اپنے ہتھاں نال پتر نو چولا پوایا پتر تیار کر کے سین کیا کیتا ہے اپنے پلوں نالو پٹی پھاڑی پتر دے متھے تے موت دی پٹی بدی مظلوم کربلا نو دتا ہتھاں تے رکھیا میرے مولا ٹورن لگن امامن جان دیان مائے آخری واری پتر دا منہ چمائی ونجا ہون میں تو انو او گل دسن لگا منظر کشی پیا کردہ ماں پتر دا منہ ڈٹھا کی میں آخری ویلے پتر دے چہرے تے سفید نقاب میرے مولا فرمایا اصغر دی اماں پتر دا چہرہ تے دیکھ ہون سین 6 مہینیاں دے پتر دا چہرہ ڈٹھا کی میں وینڈ سنا ماتمیاں انج مانے ویکھے اصغر نو شبیر دی جھولی پاکے سوال بن دے نا کیویں ڈٹھا اسی انج مانے ویکھے اصغر نو شبیر دی جھولی پاکے کیویں کچھی آلے پچھو سیدزادہ کیویں انج مانے دیکھے اصغر نو شبیر دی جھولی پاکے جویں میت ویکھی جاندیے چہرے تو کفن ہٹا کے آئے حسین امیر بن کے نہیں غریب بن کے سنے اگر سمجھے نا میں قبر دی جاگیر چ بہ کے بین پہ سندا ہاں جاؤ سی پتر کس گیا ساری گل نہیں تمہید اچ پما تے پھر گھنٹے دا مضمون بن دے میرے مولا کٹھا پتر چاہ کے ولن تے کربلا دی ریت اچ ہن مولا کیتا کیا ہے وس دے سورج دی گرمی تو اصغر دی لاش بچانی سی امیر نال نہیں غریب نال گل ہے تو اڈا نوکر بن کے مکانی بن کے پیا پڑھا وس دے سورج دی گرمی تو اصغر دی لاش بچانی سی کربل دیاں تپ دیاں ریتاں وچ
پیو پتر دی قبر بنانی سی شاہ ٹھنڈیاں تھاواں ہائے لب دریا رخسار زمین تلا کے آئے حسین بسم اللہ بابا گیاں دکھا جو نے جتھے غازی دا نوکر بیٹھے ذرا ہاتھ چاہو سیدہ عزت حسین دی قسم کمنٹ کرنے لگا مقتل جو پتر نو چاہ کے واپس آئے میرے مولا حسین دی دید المال دی لاش تے پئیے ہاتھ کٹھایا پتر غازی دی لاش تو دیکھ کے پھر ہویا کیا ہے شبیر بھرا دی غربت دے اے مصحب دے عاشق لوگوں میرے جملہ بھی سمجھو تے لفظ بھی دیکھو تے میرا اشارہ ہی سمجھے شبیر بھرا دی غربت دے احساس نو دل وچ رکھے آئے دریا تو مڑ دیاں اصغر نو ان نال آباد کجے آئے غازی دے کولوں آئے لنگے آئے اصغر دی لاش چھپا کے ایک وین اور کردہ پیاں میرے حصے دی سونی آئے ہو گئی پیو پتنا دیاں قبریں بنان دیں بولو جڑے چٹیاں داڑیاں لے ہو جڑے چپ کر گئے تسی دسو منو پیو پتنا دیاں قبریں بنان دیں نہیں بنان دے ہن جملہ سنو انو قبر بناون دے ویلے کربل وچ بکیا یاد رہی کدی بابا بابا وین کرے کدی زارا زارا کہندا سی ہتھاں نال قبرے آئے اصغر دا شبیر نشان مٹا کے سیدہ دا اعتما گماں بھی نہیں چھڑ سنگدا جیڑی آدھی علی نجف چھوڑے میری جھولی نو بھا لگ